السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ احمدہ و اصلی علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قال اللہ عز وجل فی القرآن المجید: لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ واجب الاحترام بزرگوں، بھائیوں، دوستوں، سیرت شاف محشر اس عنوان تے یہ اپنا پروگرام ہے، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زندگی، آپ دا اٹھنا بیٹھنا کھانا پینا چلنا پھرنا، ان دے متعلق معلومات، اور نبی صلی اللہ علیہ وسلم دی شخصیت، ذات مبارکہ، یعنی کہ جنہاں نے قیامت والے دن ساڑی سفارش کرنی ہے، تو جنہاں نے ساڑی سفارش کرنی ہے انہاں دی سیرت دے چند پہلو۔ محترم بھائیو، نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت بڑی طویل ہے، اور اسی مکمل بیان کرنا چاہیے تے ناممکن سی گل ہے، لیکن ساری سیرت نو چھوڑ کے مختصر جی گل یہ ہے کہ اگر اسی نبی صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے تے عمل شروع کر دئیے، آپ دی اطاعت شروع کر دئیے، فرما برداری کرنا شروع کر دئیے، تے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت عمل ہو جائے گا۔ اور جو اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ اسوۃ حسنہ، کہ میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم تواڈے واسطے بہترین نمونہ، بہترین آئیڈیل نے، اس تے بھی عمل ہو جائے گا۔ لیکن افسوس اس بات ہے کہ آج ساڑا دعوت ہے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت نو بیان کرن دا، لیکن عمل نظر نہیں آندا۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں بے شمار ایسیاں تنبیہات کہ جنہاں تو آپ نے منع کیتا ہے، اسی اس تو نہیں روک رہے، اور بے شمار آپ نے احکامات جڑے آپ نے حکم دیتا ہے کہ تسی اے کام کرو، اسی وہ کام کر دے ہی نہیں، اپنی مرضی کر رہے ہیں۔ تو جڑا بندہ پھر اپنی مرضی کرے گا نا، اللہ تعالیٰ دے نزدیک اس بندے دی کوئی اہمیت نہیں۔ اللہ دے ہاں وہی عمل قابل قبول ہوئے گا کہ جڑا عمل نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت آپ دے حکم دے مطابق ہوئے گا۔ اللہ تعالیٰ نے بڑا واضح دو ٹوک اعلان فرمایا: یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ ایمان والےو، اللہ دی اطاعت کرو تے رسول دی اطاعت کرو تے اپنے عمل ضائع نہ کرو، اپنے عمل برباد نہ کرو۔ مطلب بالکل صاف اور واضح ہو گیا کہ جیڑا عمل اسی اللہ اور اس دے رسول دے طریقے دے مطابق کرانگے او عمل اللہ قبول کرے گا، اور جیڑا عمل اسی اللہ دے رسول دے طریقے دے مطابق نہیں کرانگے اللہ اس عمل نو ضائع کر دے گا، برباد کر دے گا۔ اور دوسرے مقام تو اللہ نے فرمایا: ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ تسی کئی ایسے کام کرو گے اور کر دے ہو، تسی سمجھ دو کہ ساڑھے عمل جمع ہو رہے ہیں، ساڑھے اکاؤنٹ ویچے، ساڑھے کھاتے چے ساڑھے عمل لکھے جا رہے ہیں، لیکن تحبط اعمالکم، تو آڑے عمل ضائع ہو رہے ہیں، وانتم لا تشعرون، اور تو انہوں انہیں چیزیں نہ شعور نہیں، پتہ نہیں۔ تو بس چند ایک باتاں میرے بھائیوں تواڈے سامنے کرانگا
کہ اسی کیڑے کیڑے عمل کرنے کہ جنہ دی وجہ نال اج ساڈی زندگی اور ساڈی آخرت سنور جائے اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم واقعی ساڈی سفارش کرن اور اے حق ادا ہو جائے کہ اسی نبی صلی اللہ علیہ وسلم دے امتی کہلوائیے اور آپ دے سفارشی بن جائیے، یعنی آپ ساڈی سفارش کرن، اس تو بڑی کامیابی اور خوش قسمتی اور کی ہو سکتی ہے۔ تے او بھی بدبخت لوگ نے کہ جڑے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سفارش تو محروم ہو جان گے، تے او کیڑے لوگ ہون گے؟ اللہ رب العالمین نے قرآن مجید اندر دونا گروہاں دا ذکر فرمایا۔ پہلا گروہ تے او ہے کہ جنہاں نے اپنی مرضی کی تھی، جنہاں نے پیارے پیغمبر دی اطاعت نہیں کی تھی، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اپنے واسطے نمونہ نہیں سمجھیا، اپنے واسطے نمونہ، اپنے واسطے آئیڈیل اپنے کسے مولوی صاحب نو بنا لیا، اپنے کسے وڈیرے نو بنا لیا، اپنے کسے لیڈر نو بنا لیا، ان دے پیچھے چل گیا جویں انہیں کیا، یا جویں ساڑھے آج کل عام اے مقولہ ہے کہ جی ساڑھی برادری جویں کہے گے اسی تو اوہیں ہی کرنا ہے۔ اور یاد رکھو اے برادریاں والا جڑا کام ہے نا، برادریاں والا اے مشرکین اور سابقہ انبیاء دے ادوار اندر بھی لوگاں نے سب تو بڑا اعتراض اور سب تو بڑا عذر اور بہانہ اے ہی پیش کیتا سی کہ ساڑھے باپ دادے نے کام نہیں کیتا۔ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا، اللہ فرماندے نے کہ جدوں اینا لوگانوں اے گل کیتی جائے، اے بڑے سمجھدار پڑھے لکھے عقل مند دانشور ذی شعور اپنے آپنوں اپنی برادری قوم دے وچ بڑا سیانا سمجھن والے، بڑے اپنے آپنوں سمجھدار سمجھن والے، جدو اینانو انبیاء علیہم السلام نے آکے اے دعوت دیتی کہ ساڑی قوم دو لوگو ایک اللہ دی عبادت کرو، ایک اللہ نو مشکل کشا سمجھو، ایک اللہ نو حاجت روا منیا جے، ایک اللہ دے سامنے جھکیا جے، تے آکھن لگے قالو وجدنا علیہ آباءنا، اے اللہ دے رسولوں تے نبیوں تو آڑی گل تے بالکل صحیح ہے، لیکن گل بڑی مختصر بڑی جامع جی اپنے واسطے سمجھ دینے، کہنے لگے اسی تے او ہی کام کرانگے جیڑے کام ساڑے وڈ کے کر دے رہے، جیڑے کام ساڑے باپ دادے کر دے رہے۔ آج اسی ایک دوسرے نو اے گل کہیے، او میرا بیرا میرا پیارا میرا سونا تے میرا ساتھی، نماز اس طرح پڑھ جویں میرے نبی نے نماز پڑھی، روزہ انج رکھ جویں میرے نبی نے رکھیا، اے اپنے معاملات انج چلا انج درست کر جویں میرے نبی نے کیتے۔ آخ دینے مولوی صاحب تیریاں گلاں تے صحیح نے، اسی سننے ویاں دیکھنے ویاں، پر کی کریے مجبوری ہے، اگر اسی تیری گل مننا گے، اگر اسی اسلام دی گل مننا گے تے اسی برادری چ ناک کٹا لواں گے، برادری والے سانو برادری چو باہر کٹ دین گے، بڑے بڑے اہل حدیث ویکھے ہون گے، بڑے بڑے اہل سنت ویکھے ہون گے، بڑے بڑے دیندار لوگاں نو ویکھیا ہوئے گا، اونا دیاں شادیاں ویکھو تے غمیاں ویکھو، اونا دیاں شادیاں ویکھے پتہ نہیں چلدا کہ کسے مسلمان دی شادی ہے کہ کسے ہندو دی شادی ہے، اے خوشی آ غمی دا ویڑا ہے، کوئی پتہ نہیں چلدا۔ جیڑا کم ہندو کرے گا، جیڑا کم سکھ کرے گا، جیڑا کم اج ساڑا دشمن ساڑا دشمن تے ساڑا ازلی تے اسلام دا دشمن کافر کرے گا، اج ساڑیاں شادیاں تے سارے اوہی کم ہوندے نے، تے نماز بھی پڑھی جا رہا ہے، روزے بھی رکھی جا رہا ہے، تے مہندیاں تے سیرے تے گانے تے اس تے بھی عمل کیتی جا رہا ہے۔ آخدہ جی میں بڑا نیک تے میں بڑا پرہیزگار، او میرے بھائیو گل بڑی سادہ جی ہے، ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ نے فرمایا تسی اے ہو جے کم کرو گے سمجھو گے کہ چنگے کم کر دے پہ، لیکن چنگے نہیں ہون گے، تو آڑے سارے دے سارے عمل ضائع ہو جان گے۔ برادری پیچھے قوم دے پیچھے نبی دی نافرمانی کی تھی،
نبی دی نافرمانی کی تھی، نبی دی مخالفت کی تھی، اسلام دی مخالفت کی تھی، قرآن دی مخالفت، حدیث دی مخالفت، صرف اپنی برادری تے اپنی قوم نو راضی کرنے واسطے۔ پھر آخدیاں کہ جی اللہ دیاں رحمتاں نہیں آندیاں، اللہ دیاں رحمتاں کیویں آن، اللہ دی طرف رحمتاں کیویں آن، جدوں میرا اپنا کردار، میرا اپنا ماحول اس قسم دا بن گیا ہے کہ اللہ دے رسول دیاں نافرمانیاں ہو رہیاں نے۔ بات لمبی نہ ہو جائے، ایک حدیث ہے سنن ابن ماجہ اندر حدیث موجود ہے، کتاب الفتن باب العقوبات۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عبداللہ بن عمر کے اندر رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ سی آپس وچ بیٹھے سی تے گلاں کر رہے سیگے معاملات دے اوتے، فتنیاں دے بارے، قرب قیامت یا حالات دے ہوتے یا فتنہ دے بارے گلاں کر رہے سی تے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ آپ تھوڑی دیر گلاں سن دے رہے، اس تو بعد آپ نے فرمایا یا معشر المہاجرین، او مہاجران دی جماعت، او میرے ساتھیوں، میرے صحابہ، میری بھی گل سنیا جے، میں بھی تو انہوں کچھ کہنا چاہنا۔ آپ نے فرمایا خمسن اذا ابتلیتم بہن اعوذ باللہ ان تدرکوہن۔ او میرے بھائیوں، میرے صحابیوں، میرے ساتھیوں، مہاجرین دی جماعت، مجاہدین دی جماعت، میری بھی گل سنو، میں بھی حصہ پانا چاہنا۔ آپ نے فرمایا 5 بیماریاں، 5 چیزاں جس قوم اندر پیدا ہو جان، جس قوم اندر آ جان، اللہ تو پناہ منگنی چاہی دیئے تے میں بھی اللہ تو پناہ منگنا کہ اللہ کسے اینا ازمیشہ میں شامل نہ کر دے وے۔ اور سنو کیڑیاں کیڑیاں 5 چیزاں۔ آپ نے فرمایا سب تو پہلی چیز، لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بها الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تکن مضت فی اسلافہم۔ پیارے نبی نے فرمایا سب تو پہلی بیماری جس قوم اندر داخل ہو جائے وہ ہے بے حیائی، فحاشی، عریانی۔ جس قوم اندر فحاشی، عریانی آ جائے نا، وہ قوم نمازی ہوئے، پرہیزگار ہوئے، جنی مرضی چنگی قوم ہوئے، اس قوم وچ اللہ دی طرفوں عذاب ہوندا ہے۔ کیڑا عذاب آئے گا؟ اللہ فشا فیہم الطاعون۔ میرے نبی دا فرمان، او میرے بھائیو، میرے دوستو، میرا نبی پیارا پیغمبر صلی اللہ علیہ وسلم جس دے بارے اسی ہون بھی سن رہے سی، سن دے رہانگے، ساڈا ایمان اور عقیدہ ہے۔ اللہ رب العالمین دا قرآن فرما رہا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی کہ میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال گل نہیں کردا، اپنی مرضی نال بولدا نہیں۔ جدو آسمان تو فرشتہ آندا ہے، جبریل آندا ہے، پھر پیارے پیغمبر اپنے ہونٹاں نو حرکت دیندے نے۔ آپ نے فرمایا لوگو سنو، لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بها۔ جدوں جس قوم اندر اعلانیہ طور تے، واضح طور تے، گلی بازاراں دے اندر، دکاناں تے، فیکٹریاں دے اندر، ہر جگہ جگہ تے فحاشی تے عریانی آ جائے گی، اس قوم اندر اللہ رب العالمین طاعون جیسی بیماری پیدا کر دیں گے۔ اج بیماری فحاشی دی دیکھ لو، ساڑیاں جیباں دے وچ اللہ جاندا اے فحاشی نہیں تے ہور کی ہے۔ چھوٹیاں چھوٹیاں چیزاں تے ویکھ لو، اسی دکان تے جائیے نا آپ مائک لین واسطے تے اوتھے بھی بڑی دی تصویر نال لگی ہوندی ہے۔ ہاں جی ہن اے مائک دا بھلا بڑی نال کی تعلق واسطہ؟ ہاں جی تسی کوئی ہور چیز بندیاں دی چیز لین جاؤ، اوتھے بھی نال اگے عورت دی تصویر، ہر جگہ تے فحاشی، ہر جگہ تے عریانی۔ پھر ساڑیاں جیباں دے اندر ہر نوجوان اس دا موبائل چیک کر کے دیکھو تو انہوں کنے گندے فوٹو ملن گے، گندیاں تصویرہ ملن گیا۔ اور جدوں اے بیماری آئے گی نا، پیارے نبی نے فرمایا کہ اس قوم اندر طاعون بیماری پیدا ہو جائے گی۔
یہ سوال پیدا ہوتا ہے کہ مولوی صاحب اج کل دے تعاون ہے ہی کوئی نہیں. وہ میرا خیال 98 ایک بیماری آئی سی تعاون دی ہندوستان جو اس تو بعد تعاون دی بیماری کوئی نہیں آئی. پیارے نبی نے فرمایا کہ پریشان نہ ہو وہ ایک دے نبی دی حدیث تے اعتراض نہ ہو جاوے. پیارے پیغمبر دی گل نو کتے کوئی بے ایمان جھوٹا نہ کہہ دے وے, کوئی اعتراض نہ کر دے وے. والاوجاع التي لم تكن مضت في اسلافهم. پیارے نبی نے فرمایا جے تعاون دی بیماری نہ آئی تے ایسیاں بیماریاں پیدا ہو جان گیاں. والاوجاع جمع جو یعنی کہ تکلیف بیماری, ایسیاں بیماریاں پیدا ہو جان گیاں جیڑیاں کدے تواڈے باپ دادے نے نہ سنیاں نہ ویکھیاں ہون گیاں. الذین مضوا من قبل, یعنی کہ تواڈے سابقہ دے اندر, تواڈے سلف دے اندر, تواڈے باپ دادے دے اندر او بیماریاں کدے ہون گیاں ہی نہیں, کدے ویکھیاں نہیں ہون گیاں. او بیماریاں اس قوم وچ پیدا ہو جان گیاں. دسو نا جڑا کرونا آیا, کرونا اے کدے کسے سنیا سی؟ آ گیا ساڈے وچ. اے انہاں عملاں دا نتیجہ ہے, اینا ساڑھے اپنے کردار دی وجہ تو اے بیماریاں پیدا ہوندیاں نے. اے پہلی بیماری یعنی کہ پہلی بیماری فحاشی دی, اور اس دی آؤٹ پٹ, اس دا رزلٹ اے نکلے گا کہ تعاون, ایڈز اور اے کرونا اور پتہ نہیں کڑیاں کڑیاں موزی مرضاں ہسپتالاں میں جا کے دیکھو پتہ نہیں کڑی مرضاں موجود نے. اور دوسری چیز پیارے پیغمبر فرماندے نے صلی اللہ علیہ وسلم, آپ نے فرمایا کہ وَلَمْ يَنْقُصُ الْمِكْيَالِ وَالْمِيزَانِ. او لوگوں جدوں قوماں دے اندر ناپ تے تول وچ کمی ہو جائے, ناپ تول اندر جدو کمی کرنی شروع کر دیو گے, جدو اے بیماری پیدا ہو جائے گی. اج ناپ تے تول وچ کمی میں کرنا, اونوں تے میں اپنی ذہانت سمجھنا, اونوں تے میں اپنی چلاکی سمجھنا کہ میں بڑا چلاک ہاں. اج ساڈے معاشرے دے اندر, ساڈی دکانداری دے اندر, ساڈے بزنس دے اندر او بندہ بڑا معروف ہوندا ہے جڑا کاروبار چ سب تو زیادہ دھوکا دینا جاندا ہوئے. آج جڑے دکاندار اسی رکھے نے, دکاناں تے جڑے سیل مین رکھے نے, سیل مین انہاں نوں اسی 20 30 25 40 ہزار روپیہ کیوں دینے بھلا؟ اے جھوٹ واوا بول لیندے نے, گاہک نوں بڑے اچھے طریقے نال ڈیل کر لیندے نے. ایویں تو نہیں اسی کسی نوں 30 35 ہزار روپیہ مہینے دا دے رہے اندے جھوٹ بولن دی وجہ نال. حالانکہ میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے, آپ نے فرمایا خابو و خاسرو, خابو و خاسرو, ہلاک ہو گئے, برباد ہو گئے. 3 دفعہ آپ نے فرمایا. ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ فرمانے لگے اللہ دے رسول کی نہ دی گل کر دے پے ہو. آپ نے فرمایا 3 قسم دے لوگ نے, 3 قسم دے. المسبل الازار, اپنی چادر شلوار ٹخنیاں تو گٹیاں تو تھلے لٹکاؤن والا. اور دوسرا آپ نے فرمایا کہ المنان, کسے تے احسان کر کے احسان جتلاؤن والا. جے کسے غریب دے کوئی بندہ کم آئی گیا سی بھول چوکے تے ساری زندگی تانے دے دے کہ اس بندے نو مار دیدا, تیرے کم نہیں آیا سی, میں تیرا کم نہیں سی میں کروایا, تینوں دا پوچھدا ہی کوئی نہیں سی, تیری تے اوقات ہی کوئی نہیں سی, تینوں دا جاندا ہی کوئی نہیں سی, تیرا کم میں کروایا ہے. 2-4 بندے بیٹھے ہون گے نا, ہاں جی اندہ کمی میں کروایا, اندہ کمی میں کروایا. یہ آج ایک فیشن بن گیا, فیشن. میرے نبی نے فرمایا کہ المنان, جڑا کسے تے احسان کرے پھر احسان جتلائے, اللہ اس بندے نو نظر رحمت نال ویکھن گے نہیں. لا ينظر الیہم ولا یکلمہم, اللہ ان دے نال گل بھی نہیں کرن گے, اللہ انہوں نظر نال رحمت نال پیار نال ویکھن گے بھی نہیں. ولا یزکیہم, اللہ ان دے گناہ بھی پاک نہیں کرے گا, صاف نہیں کرے گا. ولہم عذاب علیم, بلکہ دردناک عذاب ہوئے گا اس بندے واسطے. تے تیسرا بندہ جنہ میں عرض کرنا چاہنا, آپ نے فرمایا کہ جیڑا بندہ جھوٹ بول کے سودا بیچدا ہے, جھوٹ بول کے لے کے آیا پچھو میں 10 روپے دا مارکیٹ چوں, ہاں جی گاہک آ گیا, مولوی صاحب کنے دا, میں کہا چل 20 روپے دا, اور نہیں یار کوئی 2 روپے کٹ کر لا, 18, نہیں اللہ دی قسمیں 15 روپے دا پیچھے مینوں پیا, 15 روپے دا چیز مینوں ملی, تینوں میں کیویں دے دیواں؟ جھوٹ بولیا نا, جھوٹی قسم اٹھائی اپنے 5 روپے پیچھے. جی اسی اپنی مجھ یا گاں ویچنے ہاں,
سون والی ہے دودھ دیندی نہیں پتہ نہیں کیڑا نقصے تھن وچ بڑی چنگی ہے بہت پیاری ہے بڑی اچھی ہے سارے تھن صحیح نے کیڑا کسی نے دودھ چو کے ویکھنا ہوندا میں تو کہتا ویچ دیتی کنا کہ مل گیا مینوں تے 30-35 ہزار روپیہ اضافی مل گیا ہوئے گا تے 30-35 ہزار نہ میں زندگی کٹ لینی ہے پتہ نہیں ایک دن بھی کم آنے نے کہ نہیں آنے او بھائیو اپنی زندگی اور اپنی آخرت کو سنواریے اپنی آخرت دی فکر کریے اللہ دی قسمیں دنیا ننگ جانی جداں دی بھی ہے ہاں جی بڑے بڑے آئے چلے گئے اسی بھی چلے جانا ہے ایتھے رہنا کسے نے نہیں اللہ اکبر ایک الگ موضوع ہے فکر آخرت دے والے نال لیکن میں عرض کرنا چاہنا کہ اسی رہنا بھی نہیں اسی اپنی آخرت کو کیوں خراب کر رہے ہیں کیوں برباد کر رہے ہیں تے پیارے پیغمبر نے فرمایا وَلَمْ يَنْقُصُ الْمِكْيَالَ وَالْمِيزَانَ جدو ناپ تول وچ لوگ کمی کرنا شروع کر دیں گے لوگوں یاد رکھیا جے پھر اس قوم تے کیڑے کیڑے عذاب آن گے او میرے بھائیو بات لمبی نہ کتے ہو جائے آئیے اسی اج اپنے معاشرے دی عکاسی کریے اپنے موجودہ دور دی عکاسی کریے دیکھیے تے اسی اینا چیزاں نو ویکھے حدیث نو سامنے رکھیے پیارے پیغمبر نے فرمایا ناپ تول کمی دے بعد اللہ دی طرفوں کیڑا کیڑا عذاب آئے گا سب تو پہلا عذاب اللہ اخذوا بالسنین وشدت المعونہ وجور السلطان علیہم سب تو پہلا عذاب اس قوم اندر اللہ رب العالمین قحط پیدا کر دے گا قید سالی آ جائے گی قید سالی صرف اندہ نہ نہیں کہ پانی نہیں ہوتا فصلہ نہیں ہوندیاں نہیں یہ بھی قید سالی دا حصہ ہے کہ بندہ پیسے لے کے ہاتھ چ منڈی گودام تے بازار جاندا ہے کہ مینوں فلانی چیز چاہیے دی ہے پیسے لے کے پھردا ہے لیکن انہوں وہ چیز لبدی نہیں اج ایک بھائی ساڑے نال آج دس دے پیسے ہے کہ بازار وچ لوگ پیسے لے کے پھر دے رہے 150 روپیہ 160 روپے لے کے کہ چینی لب جاوے نہیں لبی اور اس تو پہلے بھی دور آئے ہون بھی موجودہ دور میں اے بھائیو قحط سالیاں نے کہ چیز موجود یعنی کہ مارکیٹ اندر وہ چیز اویلیبل ہے لیکن ساڑی دسترس تو باہر ہے ساڑے فائدے چی نہیں پیسے دے کے بھی سانو نہیں لب دی آج کیا یہ دور نہیں اللہ اکبر کبیرہ بہت ساریاں باتیں تو نکل دیا نے لیکن میں اپنی بات نہ مختصر کردہ جاواں پیارے نبی نے فرمایا کہ جدوں ناپ تول وچ کمی کرو گے سب تو پہلا عذاب تے ہی آئے گا الا اخذوا بالسنین کہ قحط سالی پہ جائے گی تو انہوں چیزاں نہیں لبن گیا مارکیٹ وچوں دکانہ تو اور بھوکے مردے رہو گے اور دوسری چیز فرمایا وشدت المعونہ تنگ دستی فاقہ کشی بے روزگاری ہر بندہ روندہ پھردا ہے کہ مولوی جی کی کریے روزگار کوئی نہیں ہر بندہ پھردا ہے ہر بندہ ڈگریاں تھج پڑیاں نے اللہ جاندہ ہے ہاں جی پی ایچ ڈی کیتے ہوئے لوگ تسی ویکھے ہونگے میں دیکھے نے پی ایچ ڈی ایک نہیں ہاں جی 3 4 ڈپارٹمنٹ وچ پی ایچ ڈی کر کے لوگ ریڑیاں لانتے مجبور ہو گئے ماں پیو نے اپنا زیور لا کے ہاں جی آپ دی زمین دے کیارے ویچ کے پلاٹ ویچ کے اس منڈے نو پڑھایا ہاں جی لکھاں روپیہ انہی فیس بھری انہوں باہر لے ملک کر لیا کہ پڑھ کے چنگی نوکری لگ جائے گا کوئی نوکری نہیں لگی وشدت المعونہ بے روزگاری تنگ دستی فاقہ کشی اس سارے ترجمے نے اس ساریاں گلاں نے ناپ تولچ کمی چھڑو گے تے برکتاں آن گیاں مولوی صاحب اسی تے کوئی نہیں ناپ تولچ کمی کر دے نہیں اسی تے کوئی نہیں کر دے اس تے بڑے نیک آدمی ہیں اچھا دودھ خرید دے ہو جی شہر ویچ کے آن دے ہو جی کیویں لیندے ہو دودھ ایتھوں 65 روپے کلو یا 70 روپے کلو تے ویچ کے کیویں آن دے ہو 90 روپے 100 روپے کوئی گناہ تا کوئی نہیں تجارت وچ کوئی نہیں کیویں لیندے ہو 65 روپے 70 روپے 80 روپے کلو تے ویچ کے کیویں آندے ہو 90 روپے لیٹر اور لیٹر ویچ کے آندے ہو لیٹر کلو نہیں اب پوچھو بزرگاں کولوں کیا لیٹر تے کلو برابر نے لینے زیادہ گڑویاں چ
اور دئی دا او جڑے لیٹر بنے نے انہاں وچ، بلکہ اج کل تے ہر چیز وچ 2 نمبری آ گئی ہن. کیڑی چیز آ سبزی لین جاؤ تو اوتھے 2 نمبری، مرچاں لین جاؤ اوتھے 2 نمبری، مسالے لین جاؤ اوتھے 2 نمبری. بھائیو اسی پتہ کہ اسی کملے سیدھے سادے لوگ ایویں جنہیں لائی گلی اندے نہ ٹر چلی. فلانی حکومت آ گئی تو انہیں بیڑا غرق کرتا، فلانی حکومت آ گئی تو انہیں بیڑا غرق کرتا، فلانی حکومت آ گئی تو انہیں بیڑا غرق کرتا. اپنے آپ نے کدے نہیں سوچیا. اسی تے اللہ جانا سادہ جے لوگ ہاں اور سانو تے پتہ ہی نہیں. اللہ دی قسم اٹھا کے کہنا، دعوے نال کہنا، دلیل نال گل کراں گا، اے حکومتاں دے آن جان نال اے مہنگائیاں ختم نہیں جونیاں. اسی سمجھنے کہ پتہ نہیں فلانی حکومت نے مہنگائی کرتی تو فلانی حکومت، نہ سارے اس قسم دے نے بیچارے مجبور نے. آئی ایم ایف کو جدوں تک اسی چھٹکارا نہیں پاواں گے، اے ساڈا ملک آئی ایم ایف دے کولوں جدوں تک آزاد نہیں ہوئے گا، اے ملک اپنی قیمت دا تعین نہیں کر سکے گا. چینی دی قیمت اسی تعین نہیں کر سکتے، چاؤ دی قیمت اسی نہیں بنا سکتے، کیونکہ آئی ایم ایف دی تلوار ساڑے سر تے لٹک رہی ہے. جو انہوں نے کہنا ہے جیڑی مرضی حکومت ہوئے قیمت وہی چلنی ہے. اسی ہمیں ایک دوسرے پیچھے لا کے فلانا ہمیں فلان سارے ایک جیسے نے. تے پیارے نبی نے فرمایا کہ تنگ دستی کدوں جدوں ناپ تول کمی کرو گے. اور تیسری چیز وجور السلطان علیہم، جدو ناپ تول اندر کمی کرو گے تے تواڈے تے جابر ظالم قسم دے حکمران مسلط کر دیتے جان گے. آج دیکھ لو میرے بھائیوں تے میرے بزرگوں، آج کوئی بھی حکمران اچھو کے دیکھ لو، ساڑا کوئی ایم این اے ایم پی اے ویکھ لو، ساڑا کوئی وڈیرا تے کوئی نمائندہ ویکھ لو، ان دے کردار نو ویکھ لو، کوئی چیز لکی چھپی ہے کوئی نہیں، ہر چیز واضح. اور ٹیکساں تے ٹیکس، ٹیکساں تے ٹیکس، اور پھر ظالم جابر اور پھر فاسق اور فاجر ساڑھے سراتے مسلط ہو گئے. اگلی چیز پیارے پیغمبر نے فرمایا وَلَمْ يَمْنَعُوا زَكَاةَ أَمْوَالِهِمْ إِلَّا مُنِعُ الْقَطْرَ مِنَ السَّمَاءِ. او لوگو جدوں لوگ اپنے مال چو زکاة نہیں کڈن گے، اپنے مالا چو زکاة نو روک لین گے، جدوں تسی زکاة روکو گے إِلَّا مُنِعُ الْقَطْرَ مِنَ السَّمَاءِ، تے اللہ آسمان تو پانی روک لوے گا، اللہ آسمان تو بارش روک لوے گا. تسی کہو گے مولوی صاحب بارشاں تے ہوندیاں پیاں نے، دریاواں وچ کدے کدے سیلاب بھی آ جاندا ہے، زمیناں برباد ہو جاندیاں نے زیادہ بارشاں دے نال. میرے نبی نے فرمایا ہاں ہو سکتا ہے کہ کل آن والا کوئی بندہ اے گل کہہ دے وے کہ حدیث دے تے اعتراض کر دے وے، نبی دی گل نو شک وچ پا دے وے کہ نہیں جی انج تے نہیں ہو سکدا، بارشاں تے مسلسل ہو رہیاں نے. او میرے نبی نے فرمایا لوگوں سن لو وَلَوْلَا الْبَهَائِمُ لَمْ تُمْطَرُوا لَمْ يُمْطَرُوا. اللہ دی قسمیں جے اے جانور نہ ہوندے، جے اے مجھاں تے گاواں تے بھیڑ تے بکریاں نہ ہوندیاں، او لوگوں توانوں ایک قطرہ بھی پانی دا نہ ملدا. نہ خوش ہو وہ چیزاں دے کے بارشاں ہو رہیاں نے. ایک جانوراں دا بہت بڑا کردار ہے کہ نہ جانوراں دی وجہ تو اللہ سانو بارشاں دے رہا ہے، ورنہ ساڑے تے کرتوت انج دے ہے ہی کوئی نہیں. ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس. اللہ نے فرمایا کہ جو کچھ بھی ہوندا ہے زمین تے اے فتنے تے فساد برپا ہوندے نے، اے اونچ تے نیچ ہوندی ہے، اے لوگوں تواڈے اپنے کردار دی وجہ نال ہوندا ہے. اپنا کردار سونا کر لو، اور نبی دی گل مان لو، نبی دی اطاعت کر لو. میں عرض کر رہا سا نبی میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم او لوگوں کیندی سفارش کرنگے، کیڑا انہاں دے سفارش دا مستحق ہوئے گا جنہیں میرے نبی دی گل نو مان لیا، تے جنہیں میرے نبی دی گل نو نہ منیا اپنیاں مرضیاں کردا رہا، برادری دے پیچھے چلدا رہا، قوم قبیلے دے پیچھے چلدا رہا، اپنے پیر تے فقیر تے مولوی دے پیچھے چلدا رہا. اللہ دے پیارے پیغمبر کل قیامت والے دن ایندی سفارش بھی کرنگے، لیکن ایندی سفارش کسے اور طریقے نال کرنگے. او کیڑا طریقہ ہوئے گا؟ وقال الرسول یا رب
ربی ان قومی اتخذوا هذا القرآن مہجورا۔ اللہ نے فرمایا کہ میرا نبی قیامت والے دن کہے گا یا اللہ پھڑ انہاں ساریاں نو، قوم تے میری، کلمہ تے میرا پڑھیا، نام تے میرا لیا، کھاندے میرے نام دا رہے، دعویٰ میرے نام دا کر دے رہے، لیکن اے اللہ سائیاں اتخذوا هذا القرآن، اللہ انہاں نے تیرا قرآن نہیں سی منیا، قرآن دی گل نہیں منی اپنی۔ اور پھر کہیں گے ہوئے افسوس وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا۔ پھر بندہ جہنم وچ اپنے ہتھاں نو دندیاں وڈ وڈ کے کھائے گا، اپنے آپ نو کٹ کٹ کے کھائے گا، اور نال افسوس کر رہا ہے کاش میں نبی دی گل من لیندا، کاش میں نبی دے پیچھے چلدا، لم اتخذ فلانا خلیلا، کاش میں کسے ہور دی گل نہ مندا۔ اللہ نے فرمایا ہاں ہون تے تو آکھنا ہی آکھنا ہے، چونکہ ہون جو کوئی واہ جو نہیں چل دی، ہون کوئی وس جو کوئی نہیں چل دا، جہنم میں سڑ آکھن لگا یا اللہ ایک میری ریکویسٹ ہے، یا اللہ ایک میری گزارش تے میری اپیل ہے، یا اللہ میں تے جہنم اندر گیا، میں تے جل رہا سڑ رہا، لیکن یا اللہ چھوٹی ساڑی ایک اور گزارش۔ اللہ کہندے نے کیڑی گزارش؟ پہلے آپس میں بیٹھ کے کر دینے مشورہ کہ یار بڑا ظلم کر بیٹھے اسی، نبی دی گل نہیں منی، اللہ دی گل نہیں منی، قرآن دی نہیں منی، حدیث دی نہیں منی، فلانے پیچھے لگ جاؤ، فلانے پیچھے لگ جائے، فلانا بچا لے گا، فلانا بچا لے گا، اوندہ مرید ہو گیا، اوندہ مرید ہو گیا، اور جیندہ مرید بنندہ رب نے کیا سی کہ اطیع اللہ و اطیع الرسول، اوندہ مرید تب بنیا نا، کدے اوندہ مرید بندہ رہا دے بڑا دکھ ہویا یار ہون کی کریے؟ اللہ اکبر کبیرہ۔ پھر سارے آپس میں گلاں کر دینے کہ بڑا دکھ ہویا، بڑا افسوس ہویا، پھر کہندے نے یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول، کاش اللہ دی گل من لیندے، کاش رسول دی گل من لیندے، لیکن ادوں تا نہ منی تے ہون کی کریے؟ ہاں ہون ایک ہی طریقہ سمجھ وچ آندا ہے کہ جنہاں دے پیچھے لگ کے اسی جہنم میں چاہیاں، اللہ نو سفارش کریے، اللہ دے گے کوئی منت ترلا کر دئیے، اے اللہ سائیاں، اے ساڑے پروردگار، اِنَّا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیلا۔ یا اللہ اسی اپنے وڈیاں دے پیچھے اطاعنا سادتنا، یا اللہ اسی اطاعت کیتی اپنے سیدان دی، سادات سید نو کہندے نے، ایتھے کہ نہیں سین دی سید نو، سید دی سین نو سلام ہے، بس جو سید صاحب نے کہتا او میرے بھائیو رب دی قسمیں، کوئی سید ہوئے، کوئی قریشی ہوئے، کوئی ہاشمی ہوئے، جنت وچ جاندہ کوئی سرٹیفکیٹ نہیں، جنت اندر اوہی جائے گا، نبی پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سفارش دا اوہی مستحق ہوئے گا، او چاہے حبشہ چو آئے، چاہے روم چو آئے، چاہے فارس چو آئے، پیرہ چو جتی ہوئے، سرتے کپڑا ہوئے، ہاں جی گل وچ ٹاکیاں ہون یا نہ ہون، نبی دا کلمہ پڑھن والا ہویا جنت وچ ہوئی جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ابو لہب سی نا، ابو لہب گیا جہنم وچ تے بلال جنت اندر، ایک قوم برادری دی کوئی تے گل نہیں، اِنَّا اطعنا سادتنا، اے ساڑے پروردگار اسی اپنے سیدان دی گل منی، اسی اپنے سرداران دی گل منی، اللہ سائیاں وَكُبَرَاءَنَا، تے جڑے ساڑے وڈیرے سی، ساڑے مذہبی لیڈر، ساڑے پارٹی لیڈر، ساڑی قوم قبیلے دے لیڈر، یا اللہ انہاں دے پیچھے چل دے رہے، تے یا اللہ آخری گزارش کرنے کہ یا اللہ انہاں نے سانو تے گمراہ کر دیتا، ہن ساڑی گزارش ہے ربنا
آتِهِمْ ضِعْفَيْنِ مِنَ الْعَذَابِ وَلَعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا۔ یا اللہ اسی تے جہنم وچ جلدے تے سڑدے پئے ہاں، انہاں نوں وی ساڈے نال جہنم وچ سٹ تے انہاں نوں ضعفین انہاں نوں دگنا عذاب دے، جے سانوں سنگل عذاب ہو رہا تے ڈبل عذاب انہاں نوں دے۔ کنہاں نوں؟ انہاں ساڈے مولویاں نوں، انہاں ساڈے پیراں تے فقیراں نوں، انہاں ساڈے وڈیریاں نوں جنہاں نے سانوں گمراہ کیتا، جنہاں نے قرآن دی گل نہیں سنن دتی، حدیث دی گل نہیں سنن دتی، آکھن لگے چھڈو جی چھڈو، اے تے وہابی ہوندے نے، اے تے فلانے ہوندے نے، تے فلاں ہوندے نے، تسی ساڈا لڑ پھڑ لو، ساڈے پیچھے چل پو، ساڈی بیعت کر لو، اسی تانوں بچا لواں گے، لے جاواں گے۔ او میرے بھائیو کوئی نہ اے نہ بچا سکدے نے، نہ لے جا سکدے نے۔ میرے پیارے پیغمبر نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے، آپ نے اپنی پیاری بیٹی فاطمہ نو فرمایا، میری پیاری بیٹی فاطمہ، اے میرے دل دا ٹکڑا، میرے جگر دا ٹکڑا، سلینی ما شئتی من مالی فی الدنیا ولا املک لکی من اللہ شیئا۔ اے میری پیاری بیٹی فاطمہ یاد رکھ، اوتھے قیامت والے دن اپنے اپنے عمل کم آن گے۔ جے تو کسے اپنے گناہ وچ پھڑی گئی، حالانکہ عورت جنت دیاں عورتاں دی سردار فاطمہ الزہرا، اندے جنتی ہون وچ کوئی شاکی کو نہیں، ساڑھے ایمان دا حصہ ہے، ساڑھے اسلام دا حصہ، ایمان دا حصہ ہے۔ لیکن پیارے نبی پھر بھی کہہ رہے ہیں اپنی پیاری بیٹی نو، او میرے بھائیو کیوں کہہ رہے ہیں؟ اس واسطے کہ کہنا تینوں تے سمجھانا نونو۔ میرے نبی نے فرمایا وَلَا أَمْلِكُ لَكِ مِنَ اللَّهِ شَيْئًا، میں تیرے کام نہیں آنا۔ کیوں؟ اللہ نے فرمایا وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَى، کسے نے کسے دا بوجھ نہیں جے چکنا۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ وجوہ یومئذ مسفرہ ضاحکۃ مستبشرہ ووجوہ یومئذ علیہا غبرۃ ترہقہا قطرہ اولئک ہم الکفرۃ الفجرہ۔ کوئی کسے دے کم نہیں آنا۔ اس واسطے میرے بھائیو قیامت دا دن بڑا سخت ہے تے سانو اپنی آخرت دی فکر کرنی چاہیے۔ اسی دنیا تے چنگے کم کرانگے، نبی دی اطاعت کرانگے تے پیارے نبی ساری سفارش بھی کرنگے اور حق بھی ادا ہوئے گا۔ سیرت شاف محشر سنندہ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔